دین دی تبلیغ کرنا، کوئی مینوں مجنون کہندا، کوئی مینوں ساحر کہندا، کوئی مینوں جادوگر کہندا، کوئی مینوں جھوٹا کہندا، کوئی ایتھوں تک کہندا تیرے ہاتھ ٹوٹ جان نعوذ باللہ۔ میرے پیغمبر فرماندے نے کوئی میرے تے پتھر ماردا، جویں کسے دا دل کیتا اونے اپنا دل ٹھنڈا کیتا تے مینوں دکھ دیتا، میں اللہ دا دین سناندا رہا۔ پھر ایک دن میں فیصلہ کیتا کیوں نہ مکہ چھڈ کے باہر بھی اللہ دے دین دے تبلیغ کیتے جائیں، مکے والیاں نوں بڑا دین سنا لے باہر بھی اللہ دے دین دی تبلیغ کیتے جائیں۔ میرے پاک پیغمبر فرماندے نے میں اپنے غلام سیدنا زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ کو نال لے آتے طائف دا سفر شروع کیتا۔ مولانا شفیع الرحمان مبارک پوری رحمت اللہ علیہ الرحیق المختوم اندر لکھ دینے میرے پیغمبر فرماندے نے عائشہ پھر میں طائف دا سفر کیتا، میں طائف دے اندر گیا، انہاں دے سرداراں نوں ملیا، اسلام دی دعوت دیتی ہیں، انہاں میرے نال بد کلامی کیتی، انہاں میرے نال بدتمیزی کیتی، بڑی سخت زبان استعمال فرمائی، ایتھے ہی بس نہیں کیتی، انہاں نے آوارہ لڑکیاں نوں بلا لیا، مشٹنڈے نوجواناں نوں بلا لیا، انہاں اپنی چوڑیاں اندر پتھر پا لے، اپنے ہتھاں اندر کنکر پکڑ لے، ادو میں طائف دے بازاراں اندر ٹردا تے مینوں پتھر مار دے، ادو میں طائف دیاں گلیاں اندر ٹردا تے پتھر مار دے۔ اللہ جاندا ہے اج علماء آئے نے دین سنان واسطے، کوئی پھلاں دیاں پتیاں نے استقبال کر رہا ہے، اج علماء آئے نے دین سنان واسطے، لوگ جتیاں اٹھاندے نے، اج علماء عمل لوگ کھانے پکاول، اج علماء عمل لوگ گلاب دے پھلاں دا ہار پاول، گلاب دیاں پتیاں سٹا کے تبلیغ کرنی بڑی سوکھی ہے، حلوے کھیرا کھا کے دین سنانا سوکھا ہے، مرغے کھا کے بکرے کھا کے دین سنانا سوکھا ہے، پتھر کھا کے حق سنانا بڑا اوکھا ہے، سیر اندر کوڑا پوا کے حق سنانا بڑا اوکھا ہے، رواں اندر کنڈے بچھا کے حق سنانا بڑا اوکھا ہے۔ اللہ جاندا ہے اج دین سنانا بھی بڑا سوکھا ہے، اج دین سننا بھی بڑا سوکھا ہے، اسی دین سنانا ہے، ساڈے واسطے کھانا پکایا گیا ہے، میرے علماء آئے نے انہاں دا استقبال کیتا گیا ہے، تسی دین سننا آئے ہو تہاڈے واسطے لائٹنگ دا انتظام کیتا گیا ہے، تہاڈے واسطے لاؤڈ سپیکر دا انتظام کیتا گیا ہے۔ میرے نبی دین ادوں سنایا، صحابہ نے دین ادوں سنیا جدوں سنانا بھی بڑا اوکھا تے سننا بھی بڑا اوکھا، ادوں دین سنن والیاں نوں انگاریاں تے بیٹھ کے سننا پیندا، اج کلینا تے بیٹھ کے سنتے ہو، او انگاریاں تے بیٹھ کے سن دے سن، ساڈے کو پھر بھی سنن دا ٹائم کوئی نہیں، ایک بندے نوں جلسے تے لے جانا ہوے تے 100 نخرے اودے چکنے پیندے نے۔ صحابہ دین ادوں سنیا ہے ادوں دین سنن والیاں نوں نیزیاں دیاں انیاں تے ٹنگیا جاندا، کتے خبیب نوں سولی چڑھایا جاندا، بے شمار مثالاں میرے دامن دے اندر نے۔ حضرات محترم میں دسنا ہے جا رہا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جان دی گل کر رہے ہیں، میرے پیغمبر فرماندے میرا جسم لہو لہان ہے، زید بن حارثہ میری ڈھال بن جاندے، کتے اگوں پتھر آوے تے زید بن حارثہ روکے، سجے کھبے پتھر آوے زید بن حارثہ روکے، آخر زید بن حارثہ نے مینوں اٹھایا ایک باغ اندر پہنچایا، میرے آقا فرماندے نے میں باغ اندر جا کے بیٹھا، انگوراں دا باغ ہے، میرے آقا فرماندے نے اس باغ دے مالک نے مینوں ویکھیا، میرے تے ترس آ گیا انہوں میری حالت ویکھ کے، آخر میرا جسم جو زخماں نال چورے لہو لہان ہے، انہوں مینوں ویکھ کے ترس آیا، انہیں اپنے غلام نوں بلایا، انہیں آکھیا ایک انگوراں دا گچھا تے خوشا لے جا کے اس بندے نوں دے کے آ، بڑا زخمی ہے۔ میرے آقا فرماندے نے اے ساری جڑی میں گل سنا رہا، اے ساری روایت جڑی میں بیان کر رہے ہیں الرحیق المختوم اندر تفصیلی واقعہ مل جائے گا۔ میرے آقا فرماندے نے او غلام انگوراں دا گچھا لے کے میرے کول آیا ہے، انہیں مینوں آ کے آکھیا السلام علیکم تسی کون ہو؟ میرے آقا فرماندے نے میں کہ تو کون ہے؟ میرے آقا فرماندے نے اتنی دیر نو میں انگور کو توڑیا تے منہ اندر پان لگیا، میں پڑھیا بسم اللہ، وہ بندہ حیران ہو گیا، انہیں آکھیا جی اللہ دا نام لین والا تے اتنے دور دور تک کوئی نہیں، تسی کون ہو؟ آپ نے فرمایا میں اللہ دا نبی ہاں تے میرا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ وہ کہنے لگا جی لوکاں تہاڈی حالت کیوں بڑھائی، تہاڈا جرم کی، قصور کی، غلطی کی؟ آپ نے فرمایا میرا جرم ایک کوئی ہے، قولوا لا الہ الا اللہ
لا الہ الا اللہ کی لا الہ الا اللہ ہدایت لا الہ الا اللہ کامیابی دی ضمانت لا الہ الا اللہ جنت دی کنجی لا الہ الا اللہ ہدایت دا پرمٹ لا الہ الا اللہ کامیابی دا نسخہ لا الہ الا اللہ افضل الذکر لا الہ الا اللہ کی لا الہ الا اللہ اس کلمے دے راز نیارے نے اس ڈوب دے بیڑے تارے نے سانو دسیا نبی پیارے نے پڑھو لا الہ الا اللہ نزا ویلے بھی کم آوے گا اے کلمہ من قال لا الہ الا اللہ دخل الجنہ من آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ او کما قال صلی اللہ علیہ وسلم توجہ کرنا نزا ویلے بھی کم آوے گا جس پڑھیا ہے اتر جاوے گا ایک قبر تیری چمکاوے گا پڑھو لا الہ الا اللہ توجہ رکھنا ذرا نبی پاک فرماندے نے میں انہوں آکھیا میرا جرم ہے لا الہ الا اللہ میں لوگوں نوں کہنا لا الہ الا اللہ پڑھ لو انہیں آکھیا اچھا اچھا تسی نبی ہو آپ نے فرمایا تینوں کہ میں پتہ ہے انہیں آکھیا جی میں تے حضرت یونس پیغمبر دی بستی دا بندہ ہاں جتھے اللہ دا نبی یونس آیا سے آپ نے فرمایا اچھا اچھا یونس تے میرا بھائی سے اللہ دا نبی سے وہ بندہ نے جدوں یہ گل سنی کلمہ پڑھیا مسلمان ہو گیا میرے پیغمبر فرماندے انہیں کلمہ پڑھیا مسلمان ہو گیا تو ایک بندے نے کلمہ پڑھیا مینوں طائف دا سارا دکھ ہی بھول گیا مینوں ساری تکلیفاں بھول گئیاں کہ چلو میرے سفر دا مل پہ گیا ایک بندہ تے ہدایت تے آیا ہے ایک بندہ تے راہ راست تے آیا ہے تو جدوں باغ دے مالک نے دوروں ویکھیا کہ میرا غلام بھی نیڑے ہو کے ہاتھ اندر ہاتھ دیندا پیا ہے انہیں آکھیا لو لگدا اے بھی گیا اے بھی ہاتھوں نکل گیا نبی پاک فرماندے نے آسمان تو جبریل آئے فرمایا سونیا اللہ والوں اجازت مل گئی ہے اگر حکم کر دے ہو نا ساری بستی نے اٹھا کے زمین اندر غرق کر دے وا اگر حکم دے دے ہو ساری بستی جلا کے راکھ کر دے وا اگر اشارہ کر دے دو پہاڑاں دے درمیان رکھ کے بستی پیس دے وا میرے پیغمبر زید بن حارثہ فرماندے نے سونیا انہاں بڑا ستایا ہے انہاں اہل طائف نے بڑا تنگ کیتا ہے انہاں واسطے بددعا لئی ہاتھ اٹھانے چاہیے نے جبریل بھی کہندے نے سونیا ہاتھ اٹھاؤ اج جویں اشارہ کر دیو گے اوویں ہو جائے گا زید بن حارثہ بھی کہندے نے ہاتھ اٹھاؤ آپ نے فرمایا ہاتھ میں اٹھا لگیا تے آمین تساں کہنا ہے ہاتھ اٹھا لے میرے پیغمبر نے جبریل نے تیاری پھڑ لئی ہے انہیں اشارہ ہوئے گا تباہیاں قائم ہو جان گیاں انہیں اشارہ ہوئے گا طائف والیاں دی بربادی ہو جائے گے ہاتھ اٹھے میرے پیغمبر دے ہونٹ کھلے میرے مصطفیٰ دے زبان کھلی میرے پیغمبر دے آپ نے فرمایا اللہم اہد قومی فإنہم لا يعلمون فرمایا اللہ انہوں ہدایت دے انہوں کچھ نہ آکھی اللہ انہوں کچھ نہ آکھی تباہ نہ کری ہلاک نہ کری برباد نہ کری اللہ انہوں واسطے ہدایت دے رستے کھول دے اللہ انہوں واسطے ہدایت دے رستے کھول دے لوگ پتھر مارن اللہ جاندہ ہے ایتھے تے علماء مولوی انج دے بھی نے بلکہ علماء سود ہی گل کرنا چاہنا حلوہ بھی کھا جاندے نے کھیرا بھی کھا جاندے نے حق پھر نہیں سنا کے جاندے گل اصل اندر دی پھر بھی نہیں دس کے جاندے پھر بھی لوگاں نوں جھوٹ تے قصے سنا کے جاندے نے پیغمبر ہے جڑا پتھر کھائی جا رہے ہیں پر حق سنائی جا رہا ہے جڑا پتھر ماردا ہے انہوں میں دعا دیندے نے اور فرماندے نے پتھر مارن والے سایاں جے میرے والے آوے پتھر مارن والے سایاں جے میرے والے آوے ایسا تینوں گل نل لاواں تو سدھائی جنت جاوے اے پہلی قربانی جڑی نبی پاک نے اپنی جان نو جوکھاں وچ پایا تکلیف وچ پایا کدے واسطے پایا میرے تیرے واسطے پایا تے میرا تیرے کو سوال ہے سونیا تو کی کیتا نبی پاک نے اتنا کچھ کیتا تو کی کیتا خوشی دا موقع آیا تو رسم و رواج اپنائے ہندوؤں دے کھتریاں دے سکھاں دے تو کی کیتا غمی دا موقع آ جائے تے رسم کوڑوں بنا کے بیٹھا ہے تیری خوشی تے طریقہ اس نبی دا نہیں تیری غمی تے طریقہ اس نبی دا نہیں دس تو کی کیتا ہے تو کی کیتا سونیا اس نبی دی رات مسلے تے گزر دیئے تیری رات فلم
ویکھدیاں گزر جاندی ہے، اس نبی دی رات روندیاں گزر جاندی ہے، تیری رات موبائل تے گزر جاندی ہے، اس نبی دی رات مصلے تے، تیری رات ہوٹل تے، اس نبی دی رات مصلے تے، تیری رات جوئے دی محفل تے، اس نبی نے اتنا کچھ کیتا، دس تو کی کیتا؟ دوجے نمبر تے مال دی قربانی، بڑیاں مثالاں میں دو مثالاں دے کے گل ختم کر دینا چاہنا، علماء تشریف رکھتے نے بیان شروع ہوئے، توجہ کرنا ذرا، نبی پاک علیہ السلام دا سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے نال نکاح ہویا، معروف سیرت دیاں کتاباں اندر موجود ہے، حضرت خدیجہ بڑی مالدار عورت ہے، ماں خدیجہ بڑی تاجر عورت ہے، میرے آقا نے فرمایا خدیجہ تو مالدار عورت ہے، تو درم و دینار دی مالک ہے، تے میں تے غریباں دا بیلی ہاں، میں تے غریباں دا ہمدرد ہاں، میں تے کمزوراں دا خیر خواہ ہاں، ہو سکتا ہے تیرا تے میرا نبھا نہ ہو سکے، ہو سکتا ہے تیرا تے میرے گزارا نہ ہو سکے۔ ماں خدیجہ نے کی فرمایا، سنے اگر پردے اندر میری کوئی ماں بہن بیٹھی ہے تے سنے گل، اللہ دی قسم میں کیا کرنا وا، اگر جڑی عورت اپنے خامد کو مال لکا لکا کے رکھے کر نہیں چلیا کر دے، جڑی اپنے خامد نو کہے تیرا مال ہو رہے تے میرا ہو رہے، اپنے خامد تو چوری مال چھپان والی کر نہیں چلا سکتے، میں کہنا میری بہنا تیرا تے تیرے خامد دا ونڈیا کی ہے، تیرا تے تیرے خامد دا وکھرا کی ہے، تیرا تے تیرے شوہر دا اڈ کی ہے۔ اللہ تے فرماندے نے ہن لباس لکم وانتم لباس لہن، بیوی خامد دا لباس ہے، خامد بیوی دا لباس ہے۔ میری بہنا جے میں تینوں جسم تے پہنن والے لباس دی ضرورت ہے، ایویں تینوں خامد دی ضرورت ہے۔ ایک اور پیغام دے کے جاواں گا، میری بہنا کرو باہر جانا ہوے جے میں اس لباس دا اہتمام کر دیے، ایویں اپنے خامد والے لباس دا بھی اہتمام کریا کر، ایویں اس لباس نو بھی نال لے کے نکلیا کر۔ جدوں تیرا اصل لباس تیرا خامد نال ہوئے گا، پھر بے شک موٹر وے تے پیٹرول ختم ہو جائے، پھر تیرا کوئی ریپ نہیں کر سکتا، تیرا خامد لڑ جائے گا مر جائے گا، پر تیرے قریب کسے نو آن دیندا بے شک ہوئے تیرے نال، بشرطے کہ تیرے نال ہوئے۔ اگر تیرا لباس تیرے نال ہوئے، پھر منارے پاکستان تے 14 اگست نو تیرا ریپ نہ کیتا جاوے، ہن لباس لکم وانتم لباس لہن، بیوی خامد دا لباس ہے، خامد بیوی دا لباس ہے۔ ایتھے حالات انج دے بن گئے نے، اگر شوہر غربت دی وجہ تو بیوی دی ایک انگوٹھی بیچ لوے تے انہوں بڑیاں گلاں سننیاں پیندیاں نے، اے میرے پیکیاں دا مال ہے، تو کون ہونا ہے خرچن والا، تو کون ہونا ہے بیچن والا، ایک دے بدلے تیرے کو دو لواں گے، ایویں کرنے چلیا کر دے۔ ماں خدیجہ نے کی فرمایا، فرمایا سونیا جنہ مال میرا سی اج تو بعد سارا تہاڈا ہو گیا ہے، میں بھی تہاڈی، مال بھی تہاڈا، درہم بھی تہاڈے، دینار بھی تہاڈے۔ آپ نے فرمایا خدیجہ گواہ روی جڑا تیرا مال سی او سارا میرا ہو گیا، میرا سارا مال اج تو بعد میرے رب دا ہو گیا، میں سارا اللہ دے رستے اندر قربان کر دینا ہے، میں سارا اللہ دے رستے اندر تقسیم کر دینا ہے۔ تے نبی پاک نے گھر دی حالت کی ہے، میرے پیغمبر دی گھر دی حالت ہے کہ کئی دن چولہے اندر اگ نہ بڑھیا کر دے، میرے پیغمبر گھر آندے، عائشہ کچھ کھان واسطے ہے نہیں سونیا، گھر کھان واسطے کچھ بھی کوئی نہیں۔ آپ نے فرمایا عائشہ گواہ روی انی صائم، میں محمد نے اج بھی روزہ رکھ لیا ہے۔ ایک ٹائم اندر درجنوں ڈشاں ساڈے سامنے، شکر پھر زبان تے نہیں، ایک ٹائم اندر کنے کھانے ساڈے سامنے پہنے، شکر پھر زبان تے نہیں، پھر زبان تے گلے تے شکوے، اے نہیں کہ اللہ نے آفر نہیں دیتے، اے نہیں کہ اللہ نے مال دا آکھیا نہیں۔ اللہ نے فرمایا صحیح مسلم دی روایت ہے، فرمایا میرے نبی اگر اشارہ کر دے میں وادی بطحا ساری تیرے واسطے سونے دی بنا دے وا، فرمایا اللہ مینوں سونا نہیں چاہیے، مینوں چاندی نہیں چاہیے، مینوں مال تے درم و دینار نہیں چاہیے، مینوں بس انہاں کو دے دے، ایک دن کھا لواں تے ایک دن بھکھا رہ لیا کرا، جس دن کھا لواں گا اس دن تیرا شکر کر چھڈاں گا، جس دن بھکھا رواں گا اس دن تیرا ذکر کردا رواں گا، میں ذاکر بھی بن جاں گا، میں شاکر بھی بن جاواں گا۔ اللہ نے فرمایا میرے پیغمبر فرماندے نے، صحیح بخاری دی روایت ہے، سیدنا حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے، میرے پیغمبر نے فرمایا ابو ذر اگر اللہ احد پہاڑ سونے دا بنا دے میرے واسطے، فرمایا میں تیسرا سورج چڑھن تو پہلے سارا غریباں اندر تقسیم کر دے
مال نہیں جمع کیتا میرے پیغمبر نے، دولتہ نہیں جمع کیتیاں میرے پیغمبر نے، مال نہیں جمع کیتا بلکہ سارا قربان کیتا ہے، سارا خرچ کیتا ہے۔ تینوں بھی کہاں گا سونے جو اللہ نے دیتا ہے قربان کریا کر، جو اللہ نے دیتا ہے اللہ دے رستے خرچ کریا کر۔ وہ کیتا مال تینوں رب جو عطا بندیا، اینوں راہ وچ رب دی لوٹا بندیا، ضائع ہوون تو جے اس نو بچانا چاہنا ہے، بینک رب دے چ جمع پھر کرا بندیا، مال ملے جو تینوں اے ہے فضل رب دا، نال محنتاں دے کدی نہیں او مال لبدا، کرے دولتاں تے مان تینوں نہیں او پھپدا، ہووے لکھاں تے کروڑ بندہ نہیں او رجدا، نام اللہ دے جو تیرے کوڑوں آ کے منگدا، انہوں کر دینا چاہیدا عطا بندیا، او کیتا مال تینوں رب جو عطا بندیا، اینوں راہ وچ رب دے لوٹا بندیا۔ سنی میرا پیغام محبت، مال جوڑ جوڑ دنیا تو ٹوڑ جاویں گا، پھر دنیا تے مڑ نہیں واپس آویں گا، ساڑ دوزخ دے وچ پیا رولا پاویں گا، اس ویلے نو بندیا تو پچھتاویں گا۔ حدیث دا ترجمہ کی، تیرے مال دا بانا کے گنجا سپ رب نے، اگر جوڑ جوڑ کے رکھیا، اگر غریباں تو لکا کے رکھیا، اگر حقداراں نو نہ دیتا، کنجوسی کیتی بخیلی کیتی کی ہوئے گا، اگر زکاة ہڑپ کر گیا، اگر فطرانے عشر کھا گیا کی ہوئے گا، تیرے مال دا بانا کے گنجا سپ رب نے، تیرے گڑ وچ دینا اوتھے پا بندیا، کیتا مال تینوں رب جو عطا بندیا، اینوں راہ وچ رب دی لوٹا بندیا۔ مال نے جمع کیتا میرے پیغمبر نے، شہانہ زندگی نہیں گزاری بلکہ دعا بھی کیتی تے اے کیتی، اللہم احیینی مسکینا، اللہم احیینی مسکینا وامتنی مسکینا واحشرنی مسکینا۔ غریباں نال پیار کیتا میرے پیغمبر نے اور فرمایا بدا الاسلام غریبا وسیعود غریبا فتوبا للغربا۔ غریباں نال پیار کیتا میرے پیغمبر نے، لوگ باروں سنیا کر دے محمد بڑی شان والا ہے، محمد بڑی عظمت والا ہے، لوگاں باروں ملن واسطے آنا، لوگوں باروں ملاقات واسطے آنا، ذہن اندر نقشہ تے تصور لے کے آنا، اسی محمد نو ملن واسطے جا رہے ہیں، بڑی بڑی ہستی دا نام ہے، توجہ میرے ور رکھیا جے مکدی پئی گل، بڑی بڑی ہستی دا نام محمد ہے، انہاں نو ملن واسطے جاندے پئے ہاں، مدینے کوئی اونچے اونچے محل ہون گے، اونچیاں اونچیاں کوٹھیاں ہون گیاں، لوگ تصور لے کے آندے، نقشہ لے کے آندے، مدینے جا رہے ہیں، اوتھے بڑیاں کوٹھیاں ہون گیاں، انہاں وچ ایک محل محمد کریم دا ہوے گا، اس محل دے کئی کمرے ہون گے، انہاں وچوں ایک کمرہ محمد عربی دا ہوے گا، اس کمرے اندر پھر کئی تخت لگے ہون گے، ایک تخت جناب محمد دا ہوے گا، اس تخت تے کئی نگینے جڑے ہون گے، کئی موتی لگے ہون گے، او دے تے محمد کوئی شہانہ تاج پا کے بیٹھے ہون گے، سجے کھپے موراں دے پر لے کے ہوا دین والے کھڑے ہون گے، لیکن جدوں مدینے آنا سارے تصور مک جانے، سارے نقشے مٹ جانے، نہ کوئی کوٹھی نظر آنے، نہ کوئی محل نظر آنا، نہ کوئی شہانہ مکان نظر آنا۔ مسند احمد دے اندر آندا ہے ایک آن والا آیا، صحابہ نو پوچھدا پھردا ہے محمد دا محل کتے وے؟ صحابہ نے آکھیا انہاں دا محل نہیں، اگر ملن گے تے مسجد دے اندر ملن گے۔ مسجد نبی اندر آیا، ویکھ کے حیران رہ گیا، ویکھ کے حیران رہ گیا، جتھے صحابہ بیٹھے نے وچ ہی نبی پاک بیٹھے نے، اونچے ہو کے نہیں بیٹھے میرے پیغمبر۔ اگر مجلس دے اندر میرا کوئی بریلوی بھائی آیا ہے، میرا 8 سالہ ریکارڈ ہے، میں کدی کسے دا گریبان نہیں پکڑیا، میں کدی کسے دی پگڑی نہیں اچھاڑی، میں کدی فرقہ واریت دی بات نہیں کیتی، لیکن گل کراں گا محبت دی، گل کراں گا
इत्तेफाक दी ऐसे पीर मैं वेखे ने चेहरे ते दाढ़ी दा निशान नहीं, खुद उत्ते बैठे ने। सफेद दाढ़ी वाला बाबा उन्हां दियां लत्तां पिया कुटदा है, सफेद दाढ़ी वाला मुरीद उन्हां दे पैर पिया दबांदा। यार कादी इज्जत है, ऐ की शान है। इधर वेख शान की है, नबी पाक उत्थे ही बैठे ने जिथे सहाबा बैठे ने, जिथे अबू बकर सिद्दीक बैठे ने उत्थे उमर फारूक बैठे ने, जिथे उस्मान गनी बैठे ने उत्थे अली मौला बैठे ने, जिथे अब्दुल्ला बिन मसूद बैठे ने उत्थे अब्दुल्ला बिन अब्बास बैठे ने, जिथे मुआज बिन जबल बैठे ने उत्थे खालिद बिन वलीद बैठे ने, जिथे खुबैब बिन अदी बैठे ने उत्थे खब्बाब बिन अर्त बैठे ने, और जिथे काले रंग दा बिलाल बैठा है उत्थे यामिना दा लाल बैठा है। नबी पाक ने नहीं फरमाया भी मैं उच्चा होके मांगा तुसी थल्ले पो। नबी पाक तो वड्डा को सैयद है दुनिया ते, बोलते नहीं यार। नबी पाक तो वड्डा को शाह है दुनिया ते। नबी पाक ने नहीं फरमाया कि मैं उच्चा मांगा तुसी नीवे पाओ ना। आन वाले आए उन्हें समझा शहाना जिंदगी होएगी, कोई बड़ा प्रोटोकॉल होएगा, बड़ा मालो दौलत होएगा, बड़ी आरामो आसाइश होएगी। आके वेख के हैरान रह गए। नबी पाक की सादगी वेखी, आप दी गुरबत वेखी, आप दी सादा जिंदगी वेखी, हैरान होके इतने मुतासर होए कि जेड़े आ बैठे दिल लगा बैठे, सारे जग नूं भुला बैठे, रोम चीन फारस हबत छड़ के कुल्ली सोने दे बूहे ते पा बैठे, छुरी फेर मुहब्बतां सारियां ते हो कमली वाले तो फिदा बैठे। हाफिज होना होर के लेना रब कोलों जेड़े लब हबीबे खुदा बैठे। व आखिरु दाअवाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।